اللہ نے سورج چل ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے سورج چل ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے اس دے ہاں سورج چل ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے اس دے تیرے تے میرے واسطے کی کیتا رحمت دی اللہ رحمت دی برسات وسائی اللہ نے رحمت دی برسات وسائی اللہ نے ساری کائنات بڑھائی اللہ نے ساری کائنات بڑھائی اگر آپ لوگ پیچھے والے بولیں گے یقیناً اللہ کی رحمتیں آپ پہ برسنا شروع ہو جائیں گی دن بڑھایا رات بڑھائی اللہ نے ساری کائنات بڑھائی اللہ نے مچھلی لے گئی بچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی بچ سمندر یونس مچھلی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد
محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد غوى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اتل ما اوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. سامعین محترم، حمد و ثنا تعریف دے لائق اللہ سبحانہ و تعالی دی ذات پاک ہے، جس ذات مقدس نے ساری کائنات نو تنہا بنایا اور اکیلا ہی اس دا نظام چلا رہا ہے۔
اس کائنات دے بنان اندر اور اس دا نظام چلان اندر کوئی اللہ دا شریک اور حصے دار نہیں۔ لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب خدا خیر الورا شافی روز جزا احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ اللہ والو، قرآن پاک دے 21ویں سپارے سورت عنکبوت دی ایک آیت مبارکہ دی تلاوت تساں احباب نے میری گناہگار زبان دے وچوں سماعت فرمائی ہے۔ اس آیت معظمہ دے اندر میرے اور تواڈے خالق و مالک نے اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو قرآن پاک دی تلاوت اور نماز ادا کرن دا حکم فرمایا ہے۔ نماز ایک ایسا فریضہ ہے کہ جدی اللہ ذوالجلال نے اپنے انبیاء نو بھی چھٹی اور رخصت نہیں دیتی۔ عام مسلمانہ دی حالت اے وے رمضان المبارک دے مہینے اندر اللہ دی توفیق نال روزے بھی رکھ دینے، نمازاں بھی پڑھ دینے، نماز تراویح دا اہتمام بھی کر دینے، تلاوت قرآن ذکر و اذکار دا بھی انتظام کر دینے، لیکن جو ہی شوال دا چاند، عید الفطر دا چاند نظر آ جائے تے عام مسلمانہ دی سوچ اے وے ہن روزیاں تو بھی چھٹی، تراویاں تو بھی چھٹی تے نمازاں تو بھی انجی گل ہے کہ نہیں۔ تو میں اس موقع دی مناسبت دے نال اج اس مضمون نو تواڈی خدمت اندر پیش کرنا چاہنا کہ رمضان تو بعد یہ ٹھیک ہے فرضی روزیاں دی چھٹی، تراویاں دی چھٹی، اللہ توفیق عطا فرمائے نفلی روزے رکھ سکتے ہو، 6 شوال دے نے، 9 ذوالحج دے نے، اور محرم دے مہینے دا 9ویں 10ویں دا روزہ، یا ایام 20 چند دی 13 14 اور 15 دے روزے یہ نفلی روزے نے رکھ سکتے ہو۔ اسی طرح رات نماز تراویح دا انتظام تے ہون نہیں، البتہ تہجد قیام اللیل کر سکتے ہو، لیکن ہون فرض نہیں رمضان دے روزے، البتہ نماز جس طرح رمضان دے اندر فرض سی اسی طرح رمضان تو بعد بھی فرض ہے۔ ذرا توجہ فرمانا، نماز کس وقت ایک مسلمان تے فرض ہوندی ہے اور کدوں تک فرض رہندی ہے۔ حدیث پاک اندر موجود ہے، آپ نے فرمایا جس وقت بچہ 7 سال دا ہو جائے، 70 سنہ، 7 سال دا بچہ ہو جائے تو آپ نے فرمایا اینو نماز دی تلقین کرو۔ اگر 10 سال دا ہو کے نہ پڑھے مار کے سختی کر کے ڈانٹ کے پڑھاؤ، لیکن جدوں بچہ 13 14 سال دا ہو جائے، بلوغت نو پہنچ جائے، بالغ ہو جائے، تے ہن شریعت نے ایدے تے نماز فرض کر دیتی ہے۔ ہن اگر نماز نہیں پڑھے گا تو گنہگار ہے۔ نماز کب تک فرض ہے؟
بالغ ہون تو بعد اللہ جتنی عمر عطا فرما دین 60 سال 70 سال 80 سال 100 سال یا 150 سال، یوں سمجھو بالغ ہون تو بعد زندگی دے آخری دم تک اللہ دی ذات نے نماز فرض کیتی ہے، کسی بھی موقع تے مرداں نو خاص کر رخصت اور چھٹی کوئی نہیں۔ اندازہ فرماؤ 14 سال دی عمر اندر نماز فرض ہو گئی، بندہ بیمار ہو گیا ہے، کھلو نہیں سکتا، فرمایا بہ کے پڑھ لے اللہ قبول کر لیں گے مگر بیمار نو چھٹی۔ یا اللہ میں بڑی دیر تو بیمار ہاں، جسم کمزور ہو گیا، کھڑا نہیں ہو سکتا، بہ بھی نہیں سکتا، عرشاں تو آواز ہوندی ہے لیٹ کے اشارے دے نال پڑھ لے عرش والا قبول کر لے گا، مگر اس حالت اندر بھی نماز دی چھٹی۔ میدان جنگ ہوئے، قرآن پاک دے الفاظ فارجالن او رکبانا، اگر باجماعت نماز دا اہتمام نہیں ہو سکتا، اللہ دی ذات نے فرمایا ہے سامنے دشمن کھڑا ہے، تیر اور تلواراں دے نال مقابلہ ہو رہا ہے، نماز باجماعت نہیں پڑھ سکتے، فرمایا تکبیر کہہ کے نیت بن کے تلوار بھی چلائی جاؤ، نماز بھی پڑھی جاؤ، عرش والا منظور کر لے گا، مگر میدان جنگ اندر بھی نماز دی چھٹی کوئی نہیں۔ بندہ ایسی سرزمین تے چلا گیا، پانی نہیں ملتا، فرمایا زمین تے ہاتھ مار کے ہاتھاں تے پھوک مارو، چہرے تے مل لو، ہاتھ دی پچھلی سائڈ تے مل کے تیمم کر کے پڑھ لو، مگر ایسی صورت دے اندر بھی جتھے پانی نہ ہوئے نماز دی چھٹی۔ اور بالآخر عید دا دن ہوئے یا فوتگی دا دن ہوئے، عید دے دن ہر پاسوں چھٹی، کارخانے بند، فیکٹریاں بند، مارکیٹاں بند، دکاناں بند، لیکن اللہ دی ذات نے فرمایا ہر پاسوں تے چھٹی مل سکتی ہے، پر نماز دی اج بھی چھٹی، بلکہ فرمایا عام دنوں دے اندر نمازاں 5 پڑھنیاں نے، چھٹی والے دن 6 پڑھنیاں نے، چھٹی والے دن 6 پڑھنیاں نے، 5 فرضی نے، 1 عید دی ہے۔ اسی طرح مارکیٹ دا صدر او دا کوئی عزیز فوت ہو گیا، ساری مارکیٹ بند ہو گئی، جی دکاناں بند کر دیو، صدر صاحب دی فوتگی ہو گئی، یہ ٹھیک ہے، دکاناں تو چھٹی ہو گئی، لیکن فرمایا ہن اج بھی 6 پڑھو گے، 5 فرضی پڑھو گے، 1 نماز جنازہ پڑھو گے۔ صرف عورتاں نو کچھ دنوں اندر رخصت ہے، مگر مرد مسلمان عاقل اور بالغ ہون تو بعد جب تک یہ سانس چل دے نے کسی بھی موقع تے مل کے بولو نماز دی چھٹی کوئی نہیں۔ اور اس معاملے اندر اللہ دی ذات نے کسی نو بھی رعایت نہیں دیتی، چاہے انبیاء نے یا اولیاء نے، صحابہ نے یا تابعین نے۔ آؤ ذرا اللہ دا قرآن سنیے، اور صحیح بخاری شریف سماعت فرمانا، جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام 86 سال دی عمر اندر جدوں اللہ دی ذات کولوں منگ کے بیٹا لیا، اللہ نے عطا فرما دیتا تے فرمایا اے میرے خلیل تساں میرے کولوں اولاد دا سوال کیتا، میں بیٹا اسماعیل عطا کر دیتا، ہن اپنے اس بیٹے نو ملک شام تو لے جاؤ اور مکے دی سرزمین جتھے میرا گھر بیت اللہ بنن والا ہے اس مقام تے چھوڑ کے آ جاؤ۔ تے اللہ دے پیغمبر جناب ابراہیم علیہ السلام نے ہر موقع تے اللہ دی اطاعت اور فرما برداری کر کے دکھائیے، اپنے بیٹے نو بٹھایا، بیوی سیدہ حاجرہ سلام اللہ علیہا انہاں نو سواری تے بٹھایا، تے ایک مشک پانی دی، ایک تھیلی کھجوراں دی اے نال رکھ لیاں، چل دے مکے دی سرزمین تے آئے، تے اودوں نہ بیت اللہ ہے نہ آب زمزم ہے،
ایک درخت بخاری شریف اندر موجود ہے، اس درخت دے نیچے جناب ابراہیم علیہ السلام نے اپنی بیوی نو ٹھہرایا ہے، اپنے بیٹے نو اتارے ہے، پانی دی مشک انہاں دے کول رکھ دیتی ہے، اور جناب کھجوراں دی تھیلی رکھ کے تے اللہ دے خلیل اپنی سواری دا رخ ملک شام دی طرفے کر لیندے نے۔ سیدہ حاجرہ سلام اللہ علیہا انہاں جدوں ویکھیا کہ رب دے خلیل واپس جا رہے نے، ساڈے نال پروگرام کوئی نہیں بنایا، مشورہ کوئی نہیں کیتا کہ ہن میں دوبارہ کدوں آواں گا، تواڈی رہائش دا انتظام کراں گا کہ نہیں، تواڈے کھان پین دا انتظام کراں گا کہ نہیں، کوئی مشورہ نہیں کیتا، کوئی پلاننگ نہیں بنائی۔ اللہ دے خلیل واپس جا رہے نے تے سیدہ حاجرہ پوچھ دیا نے، اے رب دے خلیل این تذهب وتترکنا فی هذا الوادی الذی لیس فیہ انس ولا شیء۔ اللہ دے خلیل سانو اس جنگل بیابان اندر چھوڑ کے کتھے جا رہے ہو؟ تے شاید کہ اللہ دی طرفوں اجازت نہیں، اللہ دے خلیل خاموش نے ملک شام دی طرفے جا رہے نے۔ تو سیدہ حاجرہ جس وقت انہاں ویکھیا کہ اللہ دے خلیل تے میری بات دا جواب بھی نہیں دے رہے بلکہ ملک شام دی طرف انہاں اپنا سفر بھی شروع کر دیتا ہے، انہاں جناب بیٹے اسماعیل نو اوتھے بٹھایا، پانی دی مشک رکھی، کھجوراں دی تھیلی رکھی تے پیچھے چل پئیاں تے بار بار پوچھ دیاں نے، اللہ دے خلیل کتھے جا رہے ہو، سانو کیوں چھوڑ کے جا رہے ہو؟ مگر اللہ دے خلیل خاموش نے، جواب کوئی نہیں دے رہے۔ بالآخر سیدہ حاجرہ سلام اللہ علیہا آپ ہی پوچھ دیا نے، کیا ایتھے چھڑ کے جان اندر توانو اللہ دا حکم ہے یا اپنی مرضی نال چھوڑ کے جا رہے ہو؟ تے رب دے خلیل علیہ السلام نے سر دے اشارے نال فرمایا، نعم حاجرہ، میں ایتھے توانو اپنی مرضی نال نہیں چھڈ کے جا رہا، میں تے عرش والے خدا دے حکم دے مطابق چھڈ کے جا رہا۔ ہن ذرا بخاری شریف دے الفاظ سماعت فرمانا، جدو اینی گل سنی تے سیدہ حاجرہ کی فرماندیاں نے اِذَا لَا يُزَيِّئُنَا ابدا۔ اے رب دے خلیل علیہ السلام جی، اگر توانو ساڈے بارے ایتھے چھڈ کے جان دا اللہ ذوالجلال نے آرڈر فرمایا ہے، پھر تسی جا سکتے ہو، اللہ سانو کدے بھی ضائع نہیں کرے گا، اللہ ساڈیاں آپ ہی حفاظتاں کرے گا۔ اللہ دی ذات تے توکل کیتا نا، بھروسہ کیتا، پھر اللہ دی ذات نے حفاظتاں بھی کیتیاں تے اسماعیل علیہ السلام نو جوان بھی کیتا تے اللہ دے خلیل علیہ السلام چل دے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، سنیہ پہاڑی دے قریب پہنچ جاندے نے، اپنی سواری نو روک لیندے نے، انج مڑ کے ویکھیا مکے دی طرف، بیوی بھی نظر نہیں آ رہی، بیٹا بھی نظر نہیں آ رہا، اکھاں تو اوجل ہو چکے نے تے اس مقام تے اللہ دے خلیل علیہ السلام نے رفع یدیہ، اپنے ہاتھ اٹھا لے اللہ دے سامنے تے اس جنگل بیابان اندر اللہ دے کولوں چند ایک دعاواں کر دینے۔ اللہ نو اپنے خلیل دیاں دعاواں انیاں پسند آئیاں، قرآن بنا کے اپنے محبوب دے سینے تے نازل فرما دیتا۔ قرآن پاک دا سپارہ 13واں سورت دا نام سورہ ابراہیم۔ اللہ دے خلیل کی کہہ رہے نے، فرماندے نے، ربنا انی اسکنت من ذریتی، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ اللہ جی تسا مینوں آرڈر فرمایا، میں تواڈے حکم دے مطابق اپنے بیٹے اپنی بیوی نو اس جنگل بیابان اندر چھوڑ کے جا رہے ہیں، غیر ذی زرع، اللہ جی جتھے سبزہ کوئی نہیں، باغات کوئی نہیں، فصلات کوئی نہیں،
اللہ سرزمین پتھریلی ہے، شور سرزمین ہے، ایتھے سبزہ نہیں ہوندا۔ اللہ میں اپنی اولاد نو ایتھے چھوڑ کے جا رہے ہیں، ان دا بیتی کل محرم، جتھے تیرا حرمت والا عزت والا کر بیت اللہ تعمیر ہون والا ہے، تے چھڑ کے جا رہے نے۔ ہن ذرا فیصلہ آباد دے باسیو غور کرنا، ایتھے ہن انہاں نو رہائش دی بھی ضرورت ہے، انہاں کولوں کھجوراں پانی مک جائے، انہاں دے کھان پین دے سامان دی بھی ضرورت ہے، ایتھے رونق کوئی نہیں، آبادی کوئی نہیں، انہاں نو رونق دی بھی ضرورت ہے۔ تے اللہ دے خلیل اپنے رب دے کولوں اس مقام تے 3 دعاواں کر دینے، 3 التجاواں کر دینے، لیکن جیڑی سب تو اہم چیز سی او دا سوال سب تو پہلے کیتا، آندے نے ربنا لیقیم الصلاۃ، اے اللہ میں انہاں نو تیرے گھر دا گوانڈی بنا کے جا رہے ہیں، تے میری چاہت تمنا اے جب تک ایتھے رہن انہاں نو نمازی بنا کے رکھی۔ اللہ سانو سارے نو نمازی بنا دے، اللہ ساڑیاں اولاداں نو بھی نمازی بنا دے۔ ویکھو جناب ابراہیم علیہ السلام نے ہاتھ چکے نے، بخاری شریف دے الفاظ نے، دعا کر رہے نے، ادھروں دعا کیتی ادھروں عرش والے نے منظور کر لئی۔ 3 دعاواں کیتیاں، اللہ نے تینوں منظور کر لیاں۔ پہلی دعا سی اللہ انہاں نو نمازی بنا دے، فرمایا میرے خلیل تیری دعا منظور ہے۔ اللہ جی کیویں منظور ہے؟ فرمایا ہن میرے قرآن دا سپارہ پڑھ لو، 16واں سورت دا نام سورہ مریم، وَاذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس قرآن اندر میرے نبی اسماعیل علیہ السلام دا تذکرہ فرماؤ۔ اللہ جی کون اسماعیل علیہ السلام؟ فرمایا جنہ دے باپ ابراہیم نے انہ دے نمازی ہون دی دعا کیتی ہے۔ فرمایا کانا صادق الوعدی وکانا رسول النبیات۔ اللہ ذوالجلال فرماندے نے اسماعیل علیہ السلام وعدے دے بڑے سچے سن، وعدے دے بڑے کھرے بڑے پکے سن۔ ویسے تو ہر نبی ہی وعدے دا پکا اور سچا ہے، مگر اسماعیل علیہ السلام دے بارے خصوصیت دے نال اللہ دی ذات نے اس بات دا بیان فرمایا۔ کیوں؟ جناب اسماعیل علیہ السلام نے اپنے ابا جان دے نال وعدہ کیتا، اے میرے ابا جی توانو اللہ دی ذات نے آرڈر فرمایا ہے میری گردن تے چھری چلان دا، میں اسماعیل اپنی گردن نو تواڈے سامنے پیش کر دیواں گا، اور جس وقت چھری میری گردن تے چلے گی میری شارگ نو کٹے گی، میرے جسم دے وچوں خون نکلے گا، منو تکلیف تے ہوئے گی، لیکن ابا جی انشاءاللہ میں اس تکلیف تے صبر کر کے دکھاواں گا۔ وعدہ کیتا باپ دے نال، اور پھر اللہ دا قرآن اس بات تے گواہ، مناد میدان اندر جناب ابراہیم علیہ السلام نے اپنے لخت جگر نو لٹایا ہے، ہاتھ وچ چھری پھڑی ہے، چھری گردن تے رکھ کے چلا دیتی ہے۔ انہاں بھی رب دا حکم پورا کیتا، انہاں بھی اپنے وعدے نو پوریا کیتا۔ اللہ دی ذات نے بھی بس آزمانا سی، جس وقت آزمائش پوری ہو گئی اللہ دی ذات نے اپنے خلیل علیہ السلام نو اس آزمائش دے وچوں کامیاب بھی کر دیتا، اور جناب اسماعیل علیہ السلام نو بھی بچا لیا۔ وعدہ کیتا تے پورا کیتا، تے اللہ ذوالجلال فرماندے نے اسماعیل علیہ السلام دیاں اور کی خوبیاں نے، فرمایا کانا یامر اہلہ بالصلاۃ والزکاۃ وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا۔ فرمایا
اسماعیل علیہ السلام اپنے گھر والیاں نو نماز دی تلقین کرنے والے، نماز دا حکم کرنے والے، پتہ ہے لگا کہ اللہ ذوالجلال نے اپنے خلیل دی دعا نو من کے اسماعیل علیہ السلام نو نمازی بنایا، خود بھی نمازی بنے، اپنے گھر والیاں نو بھی نماز دا حکم کرنے والے بنے۔ تے دوسری دعا جو اللہ دے خلیل علیہ السلام نے اس موقع تے کیتی ہے تے انہاں واسطے کس انداز نال دعا کیتی ہے؟ پہلی دعا کیتی اللہ انہاں نو نمازی بنا دے، ہن دوسری دعا فرماندے نے فجعل افئدۃ من الناس تہوی الیہم۔ اللہ ایتھے رونق نہیں، آبادی نہیں، اللہ ادھر لوکاں دے دل مائل کر دے، ادھر دی لوکاں دے دلاں اندر محبت پا دے، ایتھے رونقاں لگ جان، چہل پہل ہو جائے۔ مفسر قرآن جناب عبداللہ بن عباس فرماندے نے اللہ دے خلیل علیہ السلام نے اپنی دعا اندر افئدۃ من الناس کے اگر لفظ من استعمال نہ کر دے، من دا معنی ہے اگر کوئی طالب علم بیٹھے نے گرامر نو جاننے والے سمجھن گے، من دا معنی ہے اللہ کچھ لوگاں دے دل ادھر مائل کر دے، اگر من نہ ہوندا اے دا معنی اے بن جانا سی اللہ ساری کائنات دے لوگاں دے دل ادھر نو مائل کر دے۔ اگر ساری کائنات دے لوگاں دے دلاں واسطے دعا ہو جاندی، اج صورت حال وے اگر مکے دی سرزمین تے تل سٹیے او بھی جناب زمین تے نہیں ڈگدا، کسے دے سر تے گرے گا، کسے دے کندھے تے گرے گا۔ اگر سارے لوگاں واسطے دعا ہو جاندی تے حج عمرہ کرنا ہی مشکل ہو جاندا۔ اس واسطے اللہ دے خلیل علیہ السلام نے کچھ لوگاں واسطے دعا کیتی ہے تے اللہ دی ذات نے اپنے خلیل دی او بھی منظور کر لئی۔ کہو گے کس طرح؟ ہن ویکھو نا اپنا اپنا دل پھول کے کس انسان دا دل ہے کہ جدے دل اندر اے محبت نہیں، چاہت نہیں، آرزو نہیں، تمنا نہیں کہ میں اللہ دا گھر ویکھا۔ ہر بندہ یہ چاہتا ہے کہ اللہ کوئی وقت آئے میں تیرے گھر حاضر ہو جا۔ اگر جناب کوئی امیر ہے یا غریب ہے، ہر بندے دی تمنا ہے، بلکہ کئی بندے جنہ بچارے کو شام دی سبزی دے پیسے بھی نہیں نا، انہاں دی بھی تمنا ہے اللہ کو وقت لیا تے چھیتی اللہ دے گھر پہنچ جائیے، حالانکہ پتہ ہے لکھاں دا خرچہ ہے۔ تے کئی نا بچارے دعا کر دے نے یا اللہ سانو اتھے پہنچا دے، کئی سانو کہن گے قاری صاحب دعا کر دے اللہ لے جائے۔ میں تواڈے سارے واسطے دعا کرنا جڑے نہیں گئے اللہ انہاں نو بھی لے جائے تے جڑے گئے نے اللہ بار بار لے جائے۔ تے دعا کرو اللہ منو بھی لے جائے، اللہ بار بار جان دی توفیق عطا فرمائے۔ مولانا سمسام رحمت اللہ علیہ اگر انہاں دی کتاباں دا مطالعہ کریے تے بزرگ نا اللہ دی ذات کو دعا کر رہے نے، شاعر آدمی نے اپنے انداز نال دعا کرتے نے، آندے نے اللہ مدت گزری سکھ دیاں نو ان جوگی سانگ بنان نو جی کردا۔ اینا سادہ انداز دعا دا مگر مالک اینا مہربان ہے، اللہ دی ذات نے منظور کر کے بابا جی سمسام رحمت اللہ علیہ نو حج واسطے مکے پہنچا دیتا ہے۔ دعا دے الفاظ سننا، اللہ مدت گزری سکھ دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا، تیرے گھر دے دوالے نس نس کے تیرے کر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردا، اللہ میں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، اللہ میں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بندی میرا عمران لنگان نو جی کردا۔
بابا جی سمسام رحمت اللہ علیہ دعا کر کے فارغ ہوئے، اللہ دی ذات نے انتظام کیتا، بزرگ حج نو چلے گئے۔ اے ساری تاثیر تے اثر جناب ابراہیم علیہ السلام دی دعا دی، حج کر کے واپس آئے، 9-10 مہینے گزرے، پھر جناب حج دا موسم آیا، لوگاں اپنیاں درخواستاں جمع کروانیاں شروع کر دیتیاں، تے بابا جی سمسام رحمت اللہ علیہ کسے مسجد دے کونے اندر بیٹھ کے اپنی درخواست عرشاں والے رب دے سامنے پیش کر دینے۔ تے ہن کی آندے نے اللہ میں کئی پاپ کما بیٹھا، حج کر کے ہن شرمندہ مندڑے چج کر کے، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگاننو جی کردہ، اللہ میرا جی کردہ میرا دل کردہ، ایک باری ہوا ہے نا، اللہ میرا جی کردہ میرا دل کردہ، ساواں گنبد اکھیاں دے وچ پھردہ، اللہ میرا جی کردہ میرا دل کردہ، ساواں گنبد اکھیاں دے وچ پھردہ، جن نے ساری دنیا ٹھار دیتی، میرا بھی ٹھنڈ پاننو جی کردہ۔ توجہ فرمانا، بابا جی سمسام رحمت اللہ علیہ پھر چلے گئے، اگلے سال بھی گئے، اس تو اگلے سال بھی گئے، تو آڈے قریب یہ ستیانہ دور کوئی نہیں، جا کے تحقیق کرنا، میں بزرگاں کو اس بات دی تصدیق کیتی ہے، بابا جی سمسام رحمت اللہ علیہ رب دے ولی نے پھر اپنی زندگی اندر 35-36 حج کیتے، جدوں تک دعا نہیں کیتی نہیں گئے، دعا شروع کر دیتی، ہر سال جاندے رہے تے ہر سال ہی حج کر کے آندے رہے، جدوں 35-36 حج کر لے نا، جوانی گزر گئی، بڑھاپا آ گیا، سر تے وال سفید ہو گئے، ہڈیاں کمزور ہو گئیاں، ان کمائی جو گے نہ رہے تے حج کر کے فارغ ہو گئے نے، تے معلوم ہوندہ ہے کہ تے اتھے حرم دے اندر ہی بیٹھے نے، تے ہن اللہ دی ذات نال پھر تیسری دفعہ یا آخری مرتبہ کال ملاندے نے، تے ہن کی آندے نے، پہلے گئے، دوسری بار گئے، بار بار گئے، ہن آندے نے اللہ شاید ہن میں تھوں آیا نہیں جانا، اگر میں پاکستان چلا گیا، اللہ شاید ہن میں تھوں آیا نہیں جانا، بڑھا بدن ہویا کمایا نہیں جانا، جہازاں دا خرچہ بنایا نہیں جانا، پر چھندہ دل میں تھوں منایا نہیں جانا، اے جدوں ویندا لوکانو کر دے تیاری، اگوں کھمب کسدا جو مارے اڈاری، اینو ریج مکے مدینے دی پاری، ولاواں کیویں اے ولایا نہیں جانا، تے اللہ دی ذات نال رابطہ کیتا ہے تے گل کی کردے نے، آندے نے اللہ تو آپ اے دے اتے احسان کر دے، اللہ تو آپ اے دے اتے احسان کر دے، اے دے مکے وسن دے سامان کر دے، حکومت رعایان فرمان کر دے، اینو نہ کڈو اس تو پھر آیا نہیں جانا، فجعل افئدۃ من الناس تہوی الیہم، پہلی دعا کی تھی نماز دے بارے اللہ نے قبول فرما لی، دوسری دعا کی تھی رونق دے بارے اللہ نے رونقاں لا دیتیاں، تے تیسری دعا کر دینے آندے نے وارزق اہلہ من الثمرات، وارزق اہلہ من الثمرات لعلہم یشکرون، اللہ جب تک ایتھے رہن انہاں نو کھان واسطے پھلاں دا رزق عطا کر دینا،
حالاں پہلے آپ ہی کہہ چکے نے غیر ذی زرع ایتھے باغات کوئی نہیں ایتھے پھل اگدے نہیں تے نالے آندے نے اللہ انہاں نوں پھلاں دا رزق عطا کرنا ہے تے اس مالک اگے مشکل کوئی نہیں ادھروں دعا ہوندی ہے ادھر منظور ہو جاندی ہے عرشاں تو آواز ہوندی ہے میرے خلیل میں تیری تیسری دعا نوں بھی منظور کر لیا ہے اللہ جی ایتھے تے پھل ہوندے ہی کوئی نہیں اے پتھریلی زمین ہے شور زمین ہے اللہ جی پھل کتھوں آن گے فرمایا میں نظام ہی ایسا بنا دیاں گا ساری کائنات دے لوگ پھل اگان گے تے مکے والے ویلے ہی بہ کے کھان گے اور تسی کدی ویکھیا نہیں اللہ دی ذات نے اپنے خلیل دی دعا نوں کیویں منظور کیتا ہے پھل ساڑے پاکستان دے اندر اگدے نے گوڈیاں پاکستانی کردے نے باغاں نوں جناب اے سراب پاکستان دے لوگ کردے نے واہ اللہ تیریاں قدرتاں تو صدقے قربان جائیے جدوں پھل پاک کے تیار ہو جاندے نے نا تے چھانٹی ہو جاندی ہے جیڑے چنگے چنگے پھل ہون او مکے پہنچ جاندے نے سبحان اللہ جیڑے ذرا جناب لو کوالٹی دے ہون او ساڑھے فیصلہ آباد اندر جیڑے ذرا اوستوں بھی ہو جان ذرا جناب تھوڑے جے جنہاں نو مسالے دا سیک زیادہ لگ جائے او ساڑھے پھر دیہاتاں دے اندر لیکن جیڑے سب تو چنگے پھل نے او جا رہے نے مکے جا رہے نے مدینے جا رہے نے کیونکہ رب دے خلیل دعاواں کر گئے نے اللہ نے منظور کر لیاں نے تو آئیے ذرا غور فرمانا اس آیتی میں تفسیر اندر باتاں بیان کیتیاں نے اللہ دے خلیل علیہ السلام نے جو سب تو پہلی دعا کیتی ہو کی ہے اللہ اے جب تک ایتھے رہن انہاں نوں نمازی بنا کے رکھنا تے تانوں پتہ قیامت والے دن سب تو پہلا سوال کہدا ہونا ہے سارے نہیں بول دے ہن ذرا غور کرو ہاں معاشر دا میدان ہے اللہ دی ذات نے اپنے سامنے کھڑا کر لیا ہے فرمایا 10 میرے بندے نمازاں پڑھیاں نے کیوں جی ہے کسے کو لے سوال دا جواب جننے دے پڑھیاں کہو الحمدللہ جنہ نے پڑھیاں ہون گیاں خوش نصیبہ نے او دے کہہ دیں گے اللہ جی میں ملت روڈ تے رہن والا رحمانیہ مسجد دے اندر 5 نمازاں ادا کرتا رہا ٹھیک ہے میرے بندے کامیاب او باب الصلاۃ جنت دے 8 دروازیاں دے وچوں ایک دروازہ جدا نام ہے باب الصلاۃ فرمایا گزر کے جنت میں چلا جا ہن دوسرا بندہ آ گیا کیوں جی گل ٹھیک ہے نا پہلا سوال نماز دا ہی ہے نا چاہے نمازی ہوئے یا بے نماز ہوئے بے نماز آ گیا 10 نمازاں پڑھیاں نے انہیں منہ تھلے کر لیا پڑھیاں ہون تے دسے ہن دوسری حدیث نو نال ملاؤ آپ فرماندے نے جیڑا بے نماز ہے قیامت والے دن اللہ انہوں فرعون دا ساتھی بنا دیں گے صحیح حدیث علامہ البانی نے دی سند نو صحیح کیا ہے نماز نہیں پڑھی فرمایا او فرعون کھڑا ہے چلو دے نال نماز نہیں پڑھی او حامان کھڑا ہے چلو دے نال نمازاں نہیں پڑھیاں او قارون کھڑا ہے چلو دی صف اندر نمازاں نہیں پڑھیاں او ابی بن خلف دنیا دا بدماش کھڑا ہے چلو دے نال کون ابی اس ظالم بے ایمان نے مکے اندر ایک گھوڑا تیار کیتا ہے انہوں ہر روز فروٹ کھلاندا ہے اور میرے پاک مصطفیٰ علیہ السلام نو دھمکیاں لاندا ہے آندا ہے اس گھوڑے تے بیٹھ کے معاذ اللہ میں تانوں شہید کرنا ہے استغفر اللہ معاذ اللہ کیڑا مسلمان ہے جدا جی چاہندا ہے کہ میں اس بے ایمان دا ساتھی بنا قیامت نو اگر یہ دا ساتھی نہیں بننا تو آج توبہ کر لو پچھلی توبہ کر لو اگے واسطے اپنے مالک نہ وعدہ کر لو کہ اللہ پچھلیاں تو معاف کر دے آج تو بعد نہیں چھڑاں گے یہ جڑے 4 بے ایمان نے نا فرعون حامان قارون ابی بن خلف جدو انہاں دے ساتھی بن گیا نا ہن جدھر نو انہاں جانا ہے نا بے نماز نے بھی انہاں دے پیچھے پیچھے ہی جانا ہے قرآن پاک دا 29 سپارہ سورہ المدثر ما سالککم فی سقر اور جہنمیوں آج تسی جہنم اندر کیوں آئے ہو کہیں گے لم نکو من المصلین قصور تے ساڑے ہور بھی نے
جرم تے ساڈے ہور بھی نے، پر سب تو پہلا تے سب تو وڈا جرم ہے اسی نماز نہیں سن پڑھتے۔ اللہ سانو اس ٹولے دے ساتھوں محفوظ فرمائے، اللہ سانو سارے انو نمازی بنا دے۔ ابراہیم علیہ السلام نے پہلے دعا کی تھی اپنی اولاد واسطے، ہن اپنی ذات دے بارے کر رہے نے، آندے نے رب جعلنی مقیم الصلاۃ، رب جعلنی، نماز سے پڑھ دے ہو نا دعا، اے ابراہیم علیہ السلام دی کیتی ہوئی دعا 13ویں سپارے اندر ہے، رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا، آندے نے اللہ میں اپنے خلیل نو بھی نمازی بنا دے تے اللہ میری اولاد نو بھی نمازی بنا دے۔ میرا پروگرام تے ہے سی کسرت دے نال تانوں اللہ دا قرآن سنا کے نماز دی اہمیت تواڈے ذہن اندر بٹھاندا، لیکن 25 منٹ بھی ہون والے نے، بات اجے ابتدا اندر ہی ہے، چلو انشاءاللہ باقی ادھار سے ہی بس ایویں آخری باتاں سن لو۔ اے نماز دی اہمیت کیسی، نماز اے فریضہ جناب فضیلت والا ہے۔ روزے دی واری اللہ دی ذات نے جبریل نو بھیجیا، جبریل قرآن لے جا تے میرے محبوب نو جا کے آیتاں پڑھ کے سنا دے کہ اللہ دی ذات نے تواڈے تے روزے فرض کر دیتے۔ جبریل آئے قرآن لے کے، آیتاں دے کے چلے گئے، رمضان دے روزے فرض ہو گئے۔ زکوٰۃ دی واری آئی، جبریل قرآن لے کے آئے، زکوٰۃ فرض ہو گئی۔ حج دی واری جبریل قرآن لے کے آئے، حج فرض ہو گیا۔ لیکن جدو نماز دی واری آئی نا، اللہ فرماندے نے اے میرے جبریل ہن تو زمین تے جانا ہے پر قرآن لے کے نہیں جانا، جنت دے وچوں براق لے کے جانا ہے۔ تے اللہ جی کی کرنا ہے؟ فرمایا مکے دی سرزمین تے میرے محبوب کول براق لے کے چلا جا تے میرے سونے نو میرے کول بلا کے لیا، نمازاں دا تحفہ میں آپ ہی عطا کر دیواں گا۔ اسی بڑے راضی ہونے ہاں، فلانا بندہ عمرہ کر کے آیا ہے، بھئی مینوں مدینے دی ٹوپی ضرور دیویں، مینوں مدینے دیا کھجوراں ضرور دیویں، مینوں مکے دی سرزمین دا انمول تحفہ آب زمزم ضرور دیویں۔ اور لوگوں مکے دیاں کھجوراں نال پیار کر دے ہو کیونکہ اتھے مدینے والی سرکار آرام فرمائے، تے جیڑا تحفہ مدینے والی سرکار اپنے مالک دے کولو آپ لے کے آئیے، انہوں کیوں نہیں پسند کر دے جے؟ نمازی بن جاؤ۔ میرے مصطفیٰ علیہ السلام دے کول جبریل آئے تے کی آندے نے؟ عرض کی تی جبریل سونے نو آکے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در تے ہے براق آیا، تے واگاں پھڑن لئی غلام آ گیا ہے۔ جا اقصا چ پہنچے میرے آقا پیارے، انتظاری چ کھڑے سن نبی سارے، تاں جبریل نبیانو سی اعلان کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ تے میرے آقا مکے تو سوار ہوئے، مسجد اقصی ملک شام تشریف لے گئے، اوتھے پھر براق نو بنیا، آپ جبریل دے نال پہلا آسمان، دوسرا، تیسرا، حتیٰ کہ 7واں آسمان، اس تو بھی اوپر سدرۃ المنتہا۔ مولانا سمسام رحمت اللہ علیہ نے کیسی ترجمانی کی تھی، فرماندے نے کتھے رات معراج سرکار پہنچی، جتھے رات معراج سرکار پہنچی، 7 فلکاں نو چیر جا پار پہنچی۔ جتھے رات معراج سرکار پہنچی، 7 فلکاں نو چیر جا پار پہنچی، مقام اس تے نبیاں چوں جا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا۔
جدو میرے آقا ستاں آسمانہ تو پار چلے گئے نا سدرۃ المنتہا تو بھی اگے تے ہن کی ہے فرمایا لے جا تحفہ پنج نمازاں دا ول سکھ جا عجز نیازاں دا۔ فیصل آباد والو میں پتوں کی تو آیا ہن واپس گجراں والے جانا ہے تو میرے کو تسی بھی اے پیغام لے لو میں جو آمینہ دے لال علیہ السلام اللہ دی طرفوں تحفہ لے کے آئے نے یوں سمجھو کہ آپ دا لیاندہ ہویا تحفہ میں تو آنوں بھی دے کے جا رہے ہیں قبول ہے انشاءاللہ پڑھو گے سچے دل نہ اپنے رب دے نال وعدہ کرو انشاءاللہ ساری زندگی نماز نہیں چھڑاں گے دنیا دے کام تندے رہندے نے رہ جان پر نماز رہنی چاہی دی لے جا تحفہ پنج نمازاں دا سونے نبی سدرۃ المنتہا تو اوپر نے لے جا تحفہ پنج نمازاں دا ول سکھ جا عجز نیازاں دا سام سنے ساری امت دے گناہ بخشوا جا چپ کر کے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے اِنَّا آتَيْنَا کل کوثر فصلی لربک وانحر اللہ فرماندے نے محبوب جی اساں توانوں حوض کوثر عطا کر دیتا ہے اللہ جی ہن میں کی کراں فرمایا فصلی تسی نماز پڑھو سونیا تسی نماز پڑھو اندازہ فرماؤ کہ نماز دی میرے پاک پیغمبر علیہ السلام نے بھی چھٹی حتیٰ کہ اٹھاؤ بخاری مسلم متفقن علیہ روایت سیدہ عائشہ فرماندیاں نے رضی اللہ عنہا میرے نبی انے بیمار اور جسم اینا کمزور ہے آپ کھڑے نہیں ہو سکتے آپ دے قدم آپ دا بوجھ اٹھا کے چل نہیں سکتے ایک پاسے آپ دے چچا عباس نے ایک پاسے آپ دے داماد جناب علی المرتضیٰ نے میرے آقا اپنے چچا عباس اپنے پائی علی رضی اللہ عنہما انہاں دا سہارا لے کے مسجد دے اندر نماز ادا کرن واسطے جا رہے ہیں حدیث پاک دے الفاظ نے سونے نبی دے قدم آپ دے پاؤں دے انگوٹھے دا کنارہ انج زمین تے لکیر بناندا جا رہے ہیں خط بناندا جا رہے ہیں سونے نبی نے دسیا اے وے فصلی لربک وانحر کائنات دے لوگو اللہ دی ذات نے میں اپنے محبوب نو بیماری دے دن اندر بھی نماز دی چھٹی نہیں دیتی تے توانوں کی میں مل سکتی ہے میرے آقا جا کے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ انہاں دے ایک سائیڈ تے بیٹھ جاندے نے آپ بیٹھ کے جماعت کروا رہے نے جناب ابو بکر صدیق آپ دی اقتدا کر رہے نے اور دیگر صحابہ انہاں دی اقتدا کر رہے نے پتہ لگا اللہ دی ذات نے نبیاں نو ہی نماز دی چھٹی دیتی تے سانو بھی کسے بھی موقع تے خوشی ہو یا غمی کوئی چھٹی نہیں اللہ پاک جو سنے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہ نے سورج چل ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے سورج چل ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے اس دے ہاں سورج چل ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے اس دے تیرے تے میرے واسطے کی کیتا رحمت دی اللہ رحمت دی برسات وسائی اللہ نے رحمت دی برسات وسائی اللہ نے ساری کائنات بڑھائی اللہ نے ساری کائنات بڑھائی اگر آپ
पीछे वाले बोलेंगे यकीनन अल्लाह की रहमतें आप पे बरसना शुरू हो जाएंगी। दिन बनाया रात बनाई अल्लाह ने, सारी कायनात बनाई अल्लाह ने। मछली ले गई बिच समंदर, यूनुस मछली पेट दे अंदर। मछली ले गई बिच समंदर, यूनुस मछली